لادی آپ لانا ہے، غسل آپ دینا ہے، اجے بھی کہنا زندہ نے۔ ایسے کر کے تے ساڑھے بابا جی کیا کہنے نا، اور ایک بندہ مروا بھی لے آم، او دا رونا پٹنا پا بھی لے آم، او نو گڑکاں تے بخشا بھی لے آم، او دا جوڑا چالیے دا پا بھی لے آم، پر مردہ اجے بھی زندہ ہی رہا، اجے بھی جوندن۔ بابا جی کہنے جے تیرے مردے نہیں مر دے، جے تیرے مردے نہیں مر دے، ویچ قبر دے گلانے کر دے، اے انہوں قبروں باری سکا لیا کر، کسے شیشے ویچ سجا لیا کر، دل کرے تے قدیم بلا لیا کر، اے مرن مران دی گلی مکا۔ دعا کرو اللہ محمد شریف صاحب اہل آبادی، نعرہ تکبیر، مرکزی جمعیت اہل حدیث۔ اور نبی علیہ السلام دا فرمان سن دے ہم، دعا ہے اللہ اج دی لگی ہوئی رات لیکھے لا کے ساری زندگی دے گناہ معاف فرما دے وے۔ انشاءاللہ اللہ لیکھے لائے گا۔ ایک روایت آندی ہے اللہ دے پاک پیغمبر دے سامنے ایک جنازہ آیا، سیدنا عمر فاروق رضی اللہ تعالی ہو، جلالی طبیعت دے آدمی سن، اگے ہو کے کہنے لگے لا تصلی علیہ انہو راجل الفاجر، سونیام اے دی نماز جنازہ نہ پڑھو، اے بندہ گنہگار ہے۔ صدقے جاواں میں اس نبی تو ساڑیاں نظراں لوکاں دیاں کمزوریاں والے، لیکن میرے مصطفیٰ دیاں نظراں لوکاں دیاں نیکیاں والے ہویا کر دی سی۔ آپ نے فرمایا اے دی کسے نو کوئی نیکی یاد ہے؟ ایک صحابی کہنے لگا انہو حارس لیلتن فی سبیل اللہ، سونیاں اے دی اقرات اللہ دے دین واسطے لگی ہے، اے نے اسلامی فوج دا پہرا دیتا سی، دشمن دا تیر اسلامی لشکر والے نہیں سی آن دیتا۔ آمنہ دلال ساری کائنات دے سردار نے او دی نماز جنازہ پڑھائی اور قبر چ لادی لا کے نا مٹی پا کے آپ فرماندے نے اے مرنے والے آج جننے لوگ جمع ہوئے ہیں انہوں نے سمجھے انکا من اہل النار، تو جہنمی ہے، اللہ نے تینوں معاف نہیں کرنا، لیکن میں رب دا سچا نبی اللہ والو ہو کے بول رہے ہوں، اللہ نے او تیری رات لکھے لا کے ساری زندگی دے گناہ معاف فرما دیتے نہیں۔ دعا کرو اج دی لگی ہوئی رات اللہ لکھے لا لین۔ قاری عبدالرحمان صاحب، قاری عبدالباسط صاحب، انہاں دے ساتھیاں دی محنت اللہ قبول فرمائے۔ حافظ عبداللہ شیخو پوری مرحوم، مولانا محمد حسین صاحب شیخو پوری، اللہ انہاں دیا قبران نور نال منور فرمائے۔ دوستو اے موت ایک ایسی چیز ہے جڑی کسے نو معاف نہیں کر دی۔ آدم علیہ السلام تو لے کے ہون تک دھیان مارو کنے لوگ آئے کنے چلے گئے، کتنی شانہ والے، کنے کنے سونے چہریاں والے، جنہاں دے چہرے ویکھ کے چانوی شرما جاندہ سی۔ اس موت نے انہاں نو بھی معاف نہیں کیتا۔ سید میر رحمت اللہ علیہ نے بڑی پیاری بات کہی، کہندے نے دس ابراہیم خلیل کتھے، دس ابراہیم خلیل کتھے، موسیٰ بن عمران کلیم کتھے، ساڑھے ہادی نبی کریم کتھے، پڑھ لا الہ الا اللہ، چھڑ پنجرے اڈ شہباز گئے، کر عرشاں وال پرواز گئے، کت وتھاں دور دراز گئے، پڑھ لا الہ الا اللہ، اے فانی چند دن جگتے جی گنی، تو جی مرنا ہے کہ نہیں؟
آج جنہیں تسی آئے ہو نا سمیت میرے اللہ جانتا سارے موت دا مال تے قبراں دا مال بیٹھے ہو اوے فانی چند دن جاگتے جی گنی پھر موت پیالہ پی گنی سب یار مسافر تھی گنی پڑھ لا الہ الا اللہ اج دا دن 12 ربیع الاول دا دن او دن اما جی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی نے انج کر کے ہاتھ چکے ہوئے نے اما جی عائشہ صدیقہ دعا پیاں مانگ دیاں نے اللہ میرے محمد نو تندرستیاں عطا فرما دے میرے نبی نو صحت عطا فرما دے پر اللہ پاک اللہ اپنے محبوب نو اپنے کول بلانا چاہتے نے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دی طبیعت خراب ہے جبریل بیمار پرسی لیا ہے حضرت جبریل بیمار پرسی لیا ہے میکائیل آئے ایک اور فرشتہ آیا ایک دن آئے دوسرے دن آئے تیسرے دن آئے اللہ دے پاک پیغمبر کو لے حضرت جبریل آئے آکے کہندے نے سونے آج میرے نال اسرائیل فرشتہ آیا ہے دروازے تو باہر کھڑا اجازت منگن دے آئے جے تسی اجازت دیو گے اندر آئے گا جے نہ اجازت دیو گے اندر نہیں آئے گا اللہ دے پاک پیغمبر نے اجازت دے دیتیاں نام میرے تیرے پیرو مرشد دنیا فانی تو جا رہے نام اے گل تینوں مننی پے گی مولانا صادق سیال کوٹی رحمت اللہ علیہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر دے صحابہ انج کر کے میرے نبی دے کول بیٹھے ہوئے نے صحابہ پیار دے نال کہندے نے اللہ دے پاک پیغمبر جی کیا تسی سانو چھڈ جاؤ گے آپ فرماندے نے ہاں میں دنیا فانی نو چھڈ جانا ہے میں اللہ کول چلے جانا ہے صحابہ کرام دا بھی عقیدہ تھی اللہ دے پاک پیغمبر نے دنیا تو چلے جانا ہے صحابہ دا عقیدہ نہیں سی صحابیات دا بھی عقیدہ تھی آنا ذرا بخاری دی حدیث پڑھ کے دیکھ لیں ایک بی بی میرے مصطفیٰ دے کولے آئی آ کے کہندی انّا لی الیک حاجتن محبوبہ مینوں تواڈے گوچرا کے کام میں مینوں تواڈے نال ایک کام میں آپ فرماندے نے بی بی ہن میرا ٹائم نہیں پھر کدی آئی کل آئی اللہ اکبر اللہ غور کرینا دوستا اے بی بی میرے مصطفیٰ نو کی کہندی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے بی بی کل آئی اج تیرا کام نہیں ہو سکدا اے بی بی دا عقیدہ کی ہے آندی ہے سونیا میں آواں تے تسی نہ ہوو میں آواں تسی نہ ہو کانہا ترید الموت اے بی بی کہندی ہے سونیا تسی اللہ کولے جا چکے ہو تسی موت دا پیالہ پی چکے ہو دنیا فانی نو چھڈ کے چلے گئے ہو میری غریبنی دا کام وچ رہ جائے گا غور کرینا صحابہ دا عقیدہ کیے تو تے مویاں نو بھی مریا نہیں تسلیم کرنا ہے قبرستان والے نو کہنا ہے اجے زندہ ہی نے اے موئے کوئی نہیں جنازے آپ پڑھنا ہے لادی آپ لانا ہے غسل آپ دینا ہے اجے بھی کہنا زندہ نے ایسے کر کے تے ساڑھے بابا جی کیا کہنے نا اور ایک بندہ مروا بھی لے آم او دا رونا پٹنا پا بھی لے آم او نو گڑکاں تے بخشا بھی لے آم او دا جوڑا چالیے دا پا بھی لے آم پر مردہ جے بھی زندہ ہی رہا اجے بھی جیوندن بابا جی کہنے جے تیرے مردے نہیں مر دیکھ جے تیرے مردے نہیں مر دے وچ قبر دے گلاں نے کر دے اوے اونوں قبروں باری سکا لیا کر کسے شیشے وچ سجا لیا کر دل کرے تے کدی بلا لیا کر اے مرن مران دی گل ہی مکا دعا کرو اللہ محمد شریف صاحب اہل آبادی نعرہ تکبیر مرکزی جمعیت اہل حدیث مولانا عبد الباسط صاحب شیخ
دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے. ادھر ملتان دے علاقے چ نا ایک مولوی واز پیا کرے آخے دھوتیاں بن کے قبراں چ نہ جایا کرو, شلواراں پا کے جا کرو, تھلیو مردے ویکھدے. ایمان نال دسیو جڑا 6 فٹ 7 فٹ مٹی تو ویکھ سکدا ہے وہ شلوار تو نہیں ویکھ سکتا. دعا کرو اللہ صحیح عقیدہ نصیب فرمائے. اللہ اکبر. اللہ گل کی ہے اصل چ نا اے لوگ چاہتے ہیں کہ اے قبرستان والے زندہ ہی نے مردہ نہیں نے. بی بی کی کہہ رہی غور کریا جے اللہ دے پاک پیغمبر نو کہندی ہے محبوبہ میں کل آواں تسی نہ ہو کانہا ترید الموت. اے بی بی آندی ہے سونےاں تسی اپنے رب کولے جا چکے ہو, تسی اللہ کریم کولے جا چکے ہو, میری غریبنی دا کم وچ ہی رہ جائے. آپ فرماندے نے بی بی جے میں نہ ہویا تے میرا صدیق ضرور ہوئے گا. تیرا کام نہیں رہن لگا, میں نہ ہویا میرا صدیق ضرور ہوئے گا. اللہ اکبر. اللہ معلوم ہوندا ہے موت آنی آنی ہے. انہیں کسے نو معاف کیتا ہی نہیں, انہیں کسے نو معاف کرنا ہی نہیں. اے موت نہیں ویندی. اجے اہل حدیثاں نو علامہ احسان دی لوڑ ہے, اے موت نہیں ویندی. حبیب الرحمان یزدانی مرحوم دیاں بچیاں نو اجے او دی لوڑ ہے, اے موت نہیں ویندی. قاری عبد الباسط نو اجے حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ دی لوڑ ہے, اے موت نہیں ویندی. اے تے کسے نو معاف کردی نہیں. اللہ اپنے محبوب نو فرماندے نے وما جعلنا لبشر من قبلک الخلد افإن مت فهم الخالدون. اے موت نہیں دے ویندی. قرآن کہہ رہے ہیں کل نفس ذائقۃ الموت کل من علیہا فان. اللہ دے پاک پیغمبر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ میرے نبی نو کہندے نے سونےاں تسی سانو چھڈ جاؤ گے نا. آپ فرماندے نے ہاں ہاں میں اپنے اللہ کو چلا جاواں گا. حضرت عبداللہ ابن مسعود کہندے نے سونےاں تواڈے واسطے کون جنازہ پڑھائے گا, مغفرت دی دعا کون کرے گا. غور کریں دوستان جنازہ تے میرے مصطفیٰ دا کسے پڑھیا ہی نہیں نام. آپ فرماندے نے میری قبر میری جڑی چار پائی ہے اے رکھ دے آجے. پہلے میرے تے آسمان دے فرشتے درود پڑھن گے, پھر میرے اہلو عیال والے پڑھن گے, پھر 10 بندے آیا جے میرے تے درود پڑھ کے چلے جا جے. گھر دے کے ویران 12 ربیع الاول سوموار دا دن آ جاندا ہے. 63 سالاں دی زندگی میرے مصطفیٰ نے گزار لیے نام. 63 سالاں دی زندگی میرے نبی نے گزار لیے. حج بھی آخری کر لیے, اپنی عمر دی آخری اور پہلی حج کر لیے. اور غور کریں دوستان میرے نبی نے حجۃ الوداع والے دن 63 اونٹ اپنے ہاتھ نال ذبح کر چھڈے نے. 100 اونٹ میرے نبی نے قربانی کیتا ہے. 63 اونٹ میرے نبی نے اپنے ہاتھ نال ذبح کیتے نے. اللہ اکبر. اللہ اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے لفظاں تے ذرا غور کرنا. آپ فرماندیاں نے مات النبی فی یومی و فی بیتی. اللہ دے پاک پیغمبر جس دن فوت ہوئے نام دنیا فانی نو چھڈ کے گئے نے, میرے گھر اندر فوت ہوئے, میری واری والے دن فوت ہوئے, میرے حجرے دے اندر فوت ہوئے. انج کر کے اما جی عائشہ صدیقہ نے ہاتھ میرے نبی دے تاں چکے ہوئے نے, دعا پیاں منگ دیاں نے. غور کرینا دوستان تیرا کاری کہندا ہے عائشہ نے ہاتھ چکے منگ دی دعاواں. عائشہ نے ہاتھ چکے
منگ دی دعاواں اللہ میرے محمد تائیں دے دے شفاواں پر حکم میرے اللہ والا پورا ہونی والا سی 12 ربی دی صبح نور اجالا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی 12 ربی دی صبح ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے ہتھاں وچ ہاتھ آ گئے نور الہدا دے نی بس کر جاؤ ایسا وقت لنگے دعا دے حکم میرے اللہ والا پورا ہونی والا سی حکم میرے اللہ والا ٹلنا والا سی 12 ربی دی صبح نور اجالا سی پڑھدا محمد پیارا اللہم بالرفیق الاعلی سی سوموار دا دن دوپہر دا ویلا جگاں دے پیر فوت ہو گئے نا مدینے دے اندر خبر ایویں پھیل گئی آنن فانن بڑی جلدی خبر پھیل گئی حضرت ابو بکر صدیق مقام سختے اپنی ٹھاری تے سن کی ویکھدے نے ایک نکا جا بکریاں دا چھیڑو ہے نکا جا بچہ بکریاں دا چھیڑو اے ڈگ ڈگ پیندا ہے روندا ہے کدی بیٹھدا ہے کدی اٹھ کھڑا ہوندا ہے حضرت ابو بکر صدیق دے نے اوے بچہ تینوں کی ہوندا ہے تینوں کیوں تینوں کی تکلیف ہے کیوں ڈگ ڈگ پینا ہے اے کہندا ابو بکر اے دا مان ہے جے تینوں نہیں پتہ لگا حضرت ابو بکر صدیق دے نے کی ہویا ہے کہندا مدینے قیامت بیت گئی ہے جگاں دے پیر دنیا پانی نو چھڈ کے چلے گئے نے حضرت ابو بکر صدیق مقام سخت اپنے گھرے آئے نام سیدھا حجرہ ہے عائشہ صدیقہ دے اندر جاندے نے میرے نبی دے اوتے انج کر کے چادر پائی ہوئی ہے حضرت دے چہرے تو چادر ہٹا کے بوسا دیندے نے آندے نے سونے تہاڈی زندگی کڈی پاکیزہ سی اللہ نے تہاڈی موت کڈی پاکیزہ بنائی ہے اللہ تہاڈے تے کدے بھی 2 موتاں نہیں جمع کرے گا ادھر میرا صدیق ویکھدا ہے حضرت عمر فاروق نے تلوار پکڑی ہوئی ہے مسجد نبوی دے دروازے دے اندر کھڑے ہوئے نے کہندا جیڑا کہے گا اللہ دا نبی فوت ہو گیا ہے میں اپنی تلوار دے نال او دی گردن اڑا دیاں گا حضرت ابو بکر صدیق نے سمجھان دی کوشش کی تھی پر عمر نو سمجھ کوئی نہ آئی جناب صدیق اکبر منبر سے چلے گئے نام صحابہ حضرت صدیق دے دعالے چلے گئے اللہ دے پاک پیغمبر دے یارے غار حضرت ابو بکر صدیق منبر تے خطبہ ارشاد فرماندے نے امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی صحیح دے اندر ایک خطبہ نقل کیتا ہے نام کہندے نے الا من کان یعبد محمدن فإن محمدن قد مات صدیق بھی آندا ہے میرا نبی فوت ہو گیا ہے صدیقہ کائنات بھی کہندیاں نے میرا نبی فوت ہو گیا ہے عرشاں والا رب بھی کہندا ہے آفا اماتا حضرت صدیق فرماندے نے الا من کان یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا يموت جڑا بندہ محمد کریم صلی اللہ علیہ وسلم دی عبادت کردا سی اللہ دے نبی دنیا تو ٹر گئے نے جڑا بندہ اللہ دی پوجا کردا ہے اللہ زندہ ہے سدا ہی زندہ رہن والے نے نالے قرآن پاک دی آیت پڑھ دے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات
او قتلن قلبتم علی آقابکم. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے جس ویلے آیت سنی ہر صحابی پڑھدا پھردا ہے ایویں معلوم ہوندا ہے جویں آیت ہونے ہی نازل ہوئی ہے. ہر صحابی مدینے دیاں گلیاں چ ایہو آیت پڑھدا پھردا ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل. اللہ دے پاک پیغمبر دے بارے چ اے لوگ کہن لگے کیا اللہ دے پاک پیغمبر نو غسل کپڑیاں سمیت دیتا جائے یا کپڑے اتار کے دیتا جائے نا. اج کر کے صحابہ بیٹھے ہوئے نے اونگ جی طرح آ جاندی ہے ایک آواز آندی ہے اللہ دے پاک پیغمبر نو غسل کپڑیاں سمیت دیتی جائے نا کپڑیاں سمیت غسل دیتا جائے. اختلاف پیدا ہویا اللہ دے پاک پیغمبر دی قبر مبارک کتھے بنائی جائے آپ دی قبر مبارک کتھے بنائی جائے. حضرت صدیق اکبر فرماندے نے لوگوں میں اللہ دے نبی کو آپ سنے ہیں آپ فرماندے نے نبی فوتی ہوتے ہوندا ہے جتھی او دے قبر بنائی جانی ہوئے. اللہ دے پاک پیغمبر دی قبر حجرہ عائشہ صدیقہ دے اندر بنائی گئی نام اے کیڑی جگہ ہے. امام بخاری رحمت اللہ علیہ صحیح بخاری چ فرماندے نے غور کرے آجے آپ فرماندے نے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. لوگوں میری عائشہ دے حجرے تو لے کے میرے منبر تک آج جنی جگہ ہے جنت دیاں کیاریاں وچوں کیاری ہے جنت دیاں باغاں وچوں باغ ہے. اللہ دے پاک پیغمبر دی قبر مبارک حجرہ عائشہ صدیقہ دے اندر بنا دیتی گئی نام. اللہ اکبر اللہ. ایک دن گزر جاندا ہے دو دن گزر جاندے نے تیسرے دن میرے نبی تے درود صحابہ پڑھ پڑھ کے نام اللہ اکبر اللہ قبر دے اندر لا دیتا جاندا ہے لادی لا دیتا جاندا ہے میرے مصطفیٰ تے مٹی پا دیتی جاندی ہے نام اللہ اکبر اللہ. صحابہ فارغ ہوندے نے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا روئی جا رہی نے کہندیاں نے سبت علیہ میرے اتے ایو جیاں مصیبتاں آ گئیاں نے جے دناں تے پے جان اے راتاں بن جان. حضرت فاطمہ الزہرا اصل چ بات ویراں اے جنہاں دے تر جاندے نے پتہ انہاں نوں اے جنہ دے تر جان پتہ انہاں نوں ہے. سیدہ فاطمہ کی کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو وے انس بلال نبی دے او یارو تے نبی کتھے چھڈ آئے ایڈے سونے مکھڑے تائیں کیوں کر خاک سمائے تسی تے پاک نبی دے اتوں سی جانا کول کمان دے یار یارانو انج تے نائی اندر خاک چھپان دے. صحابہ کو کی کہندے نے کچھ نہ رہ گیا واسے آسان دے تے ورت گئیاں تقدیراں ہوش حواس نہ رہ گیا کوئی بھول گئیاں تدبیراں. حضرت ابو بکر صدیق مسجد نبوی دے اندر نے نام ایک بندہ دوڑدا آیا آ کے کہندا اے نا ابو بکر اے نا ابو بکر. حضرت ابو بکر صدیق کتھے رے؟ ابو بکر فرماندے نے کی گل ہے؟ کہندا ہے ابو بکر حالات تے کنٹرول کر لینا میں ویکھیا آئی بلال کملا ہو کے جنگلاں دی طرف نسیا جا رہا ہے نا. حضرت ابو بکر صدیق بڑھے جسم دے نال حضرت بلال دے پیچھے دوڑ جاندے نے نام پیچھے دوڑ پیندے نے اج کر کے جناب بلال نو جفا پا لیندے نے کہندے نے بلال سانو چھڈ کے نہ جائیں نبی جی دیا بانگیا سانو چھڈ کے نہ جائیں. جناب بلال کی کہندے نے غور کری دوستا جنہاں دے تر جان پتہ انہاں نوں ہے. بلال کہندے نے او کہندا بلال راتاں کالیاں آئیاں نے
کہندا بلال راتاں کالیاں آئیاں نے چھڈ گیا سات سونا پئیاں جدائیاں نے جنہاں دی خاطر میں مارا سی کھائیاں نے اج وہ چن دسدا نہیں اور جدوں دا دفن کیتا احمد پیارے نوں ہو گیا دیس سنجام مینوں بیچارے نوں ترس دیاں اکھاں لوکوں اس نظارے نوں پر وہ چن دسدا نہیں حضرت بلال نو لوگ کہندے نے بلال یار اذان تے کہہ دینا حضرت بلال نے اذان کہنی چھڑ دتی بلال آندے نے لوگوں میں کیویں اذان کواں اگے میں اشہد ان محمد رسول اللہ اے کہندا سی میریاں نظراں میرے نبی تے پہ جاندیاں سن ہن میرا محمد نہیں دسدا ہن میں اذان کیویں کواں گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا فانی تو گئے صحابہ پریشان حضرت عائشہ صدیقہ پریشان سیدہ فاطمہ الزہرا پریشان حضرت حسن تے حسین پریشان میرا علی پریشان صدیق پریشان فاروق پریشان عثمان پریشان اور سن لوگ مشکات چ لکھے ہیں باب وفات النبی جلد نمبر 2 حضرت انس فرماتے ہیں لوگوں مدینے دی تاریخ سے 2 دن آئے نے ایک دن خوشی دا ایک دن غمی دا ایک دن غمی دا ایک دن خوشی دا دن کیڑے سن لے دھیان نال جناب انس فرماتے ہیں خوشی اس دن ہوئی جس دن نبی مدینے گئے مدینے والیاں نو چا چڑے ہوئے نے مدینے والیاں نو خوشیاں نے چاواں چمے ہوندے نہیں نکیاں نکیاں معصوم بچیاں میرے نبی دی آمد تے نالے دف وجاندیاں نے ڈھولکی نماز دف جڑی ایک طرفوں بول دی سی نالے کہندیاں سی طلع البدر علینا من ثنیۃ الوداع واجب الشکر علینا ما دعا للہ داعی یہ مانا کسی صاحب دل نے اج کیتا اے نکیاں نکیاں معصوم بچیاں کہندیاں نے اوے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوں وار دیاں اے نہیں آکھیا میرے ٹول سپاہی تینوں رب دیاں رکھاں کہیں قاری صاحب انج نہیں کیا بلکہ نبی دی تعریف کر رہی ہیں ساڈے کئی سیاستدان نہ کمرے وہ آندے 65 دی جنگ جیتی سی تے ملکہ نور جہان نے جیتی سی میں آخیا انہیں کیویں جیت لی آخیا انہیں گانا گایا میرے ٹول سپاہیاں تینوں رب دیاں رکھاں فوجیاں نو جوش آ گیا انہاں حملہ کر دیتا تے جنگ جیت لی میں آخیا ہن ساریاں کنجریاں بل کے کلو کشمیر چ مجاہد جو شہید پہ ہوندے اوتھے جنگ جیتن جا کے اللہ اکبر اللہ اے نکیاں نکیاں معصوم بچیاں نبی پاک دی تعریف کی کہہ رہی ہیں اے اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں اللہ رحمت میم برسائے نیم نبی پاک مدینے آئے نیم سکے بوٹے پھر ہرے آئے نیم بوندہ برسیاں عجب بہار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں جند جان نبی اتوار دیاں طلع البدر دا مانا اوے اج چن خوشی دا چڑھیا نی نبی قدم مدینے دھریا نی اج شہر مدینہ ٹھریا نی واہ رونقاں شہر بازار دیاں
اور مائی آمنہ دا دل جانی نی جبریل جدال دربانی نی اسی گولیاں اس سرکار دیاں اسی کڑیاں قوم انصار دیاں اے خوشی دا دینے اے میں سمجھنا ویرا صحابہ نو چاہ چڑے ہوئے نے غمی دا دن کیڑا ہے حضرت انس فرمان دے نے 12 ربیع الاول دا غمی دا دن جس دن کائنات دے سردار نبی دنیا فانی نو چھوڑ کے اللہ کو لے چلے گا جناب انس فرمان دے نے اے غمی دا دن اللہ اکبر اللہ اور صرف جڑے غم سی نا صرف صحابہ نو نہیں مولانا گرجاکی لکھ دے نے کہندے نے نبی دی ڈاچی نام ازباس دام دی نبی تو پیچھے نہ کچھ پیندی نہ کھام دی گلیاں دے بچ ایویں پھرے اڑام دی میرا اسوار دسے نائی بھوکی ترہائی کدی مسجد والے آم دی نبی نہ دسے مڑ کار وال جام دی ویخ اسمان والے نیر وہام دی چھوڑ گئی دنیا فانی تائی وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين اللہ نے اپنے محبوب نو فرمایا سونے آپ اعلان کر دیو متا لوکاں نو شک رہ جان کادا شک اسلم قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین. ایک دنیا دار جا بندہ گزریا ہے اللہ کرے اللہ انہوں معاف ہی کر دے تے گل بڑی پیاری کہہ گیا میں وہ گل کہہ گیا اپنی بات مکانا کیونکہ 4 بج گئے اللہ اکبر اللہ پتہ کی کہندا آندا ہے بس کر عالماں بس کر عالماں نہ لمبی چھیڑ کہانی اے تو ٹر گئے نبی محمد ورگے تے من تقدیر ربانی. دوستوں سارے دنیا تو جانا ہے دعا کرو اللہ نیک موت نصیب فرمائے اللہ اپنے محبوب تے کروڑا رحمتہ نازل فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.